محبت اسی جنت وچ او ہوے سی جن دے دل وچ علی دی محبت اسی جنت وچ او ہوے سی اے تیرے دل وچ صدیق دی محبت ہوے تے عثمان دی محبت نہ ہوے ولوی تو آکھے میں جنتی ہاں جنتی او نہیں جنتی او ہے جن دل وچ اہل بیت دی محبت ہوے جن دل دے اندر حضور دے اہل بیت دے گھرانے دی بھی محبت ہوے حضور دی بھی دل وچ محبت ہوے والے رب جنت دا ایک دروازہ نہیں اودے واسطے رب جنت اٹھے دروازے जिंदा रब ने शान वधाया ओ विच कुरान हदीस च आया ओ विच कुरान हदीस च आया जिंदा रब ने शान वधाया जिंदा रब ने शान سنیا دیے تصدیق پہلے پڑھیا کلم صدیق پہلے پڑھیا کلم صدیق اے جیاں رتبہ کہیں نہ پایا جڑا جڑا اہل بیت صحابہ نال محبت کرن حد چاہ کہ سبحان اللہ ملک صاحب توجہ کرو اللہ تعالی حد تک سلامت رکھے اے جیاں رتبہ کہیں نہ پایا جندا رب نے شان ودھایا اشعار ہر ایک سونے دے قلم کیا میں دے ایسا قلم ہی نہیں جڑے قلم دے نال صحابہ دی شان اس لکھو اے قابل غور جملے کیتی اج دی یار غلامی جے کو من گئے رومی جامی جے کو من گئے رومی جامی وا عاشق عشق گمایا وا عاشق عشق گمایا جندا رب نے شان ودھایا او مدنی کو موڈیاں چئی گئے او مدنی کو موڈیاں چئی گئے سفرا وچ ساتھ نبھائیں گے سفراں وچ ساتھ نبھائیں گے نہ یار کو یار ٹرایا نہ یار کو یار ٹرایا جندا رب نے شان ودھایا آخری جملہ توجہ کرو حجا کہ سبحان اللہ وترے راتی رار چرہے گے استاد غلام یاسین صاحب جلا استاد علامہ رمضان صاحب تاری مرید صاحب توجہ کرو کہ نانگ بھا میں دنگے نہ رہ گئے کیڑا خوش نصیب صدیق ہے یار توجہ کہنی جیندی گود ہے حضور تشریف فرما ہے شان حسین دے آلہ ہے حسین حضور دے سینے دے کھیڑ دے رہ گئے لیکن صدیق دے شان دے اترائے راتی غار چ رہے گئے بھاوے نانگ دنگے دا رہ گے بھاوے نانگ دنگے دا رہ گے نہ یار کو یار ترایا نہ یار پیر صدیق ہٹایا توجہ کرو اترائے راتی غار چ رہ گے بھاوے نانگ دنگے دا رہ گے بھاوے نانگ دنگے دا رہ گے نہ پیر صدیق ہٹایا جندا رب نے شان ودھایا